تے رو رہی کسے نو نہ روندا ویکھن والی علی دی تھی بی بی آدی لال ماں دا سلام ہوئی اوکھی دعا دل وچ رکھیا ہے جڑی مستجاب نہ ہوئی رومن والے جی میں سین داواز حبیب دے پتر نے سنیا مقام دی چھاتے 5 قدم پیچھا ہٹی ہے ہٹن دی وجہ جاڑا صاحب لکھ گئے نی وجہ تو وڈی آئی پہلی بی بی ڈٹھی آئے سے جیندے ہاتھ بتھے ہو ہائے اللہ مان ہتھاں چ رسیا اتو پتھراں دی بارش بی بی آدی لال قریبا میں تیری ڈھیر ساری لگ دیاں نکے نکی ہاتھ بن کے پیادہ عزت علی بی بی اگر لگ دیوں ویاں تینو پہلے کدائی تا ڈٹھا ہویا بھلا ہو جندی ہائے نکلیے بی بی آدی نروا میرا ملائکہ تو پردہ مرحبا بڑا رونا ہے جتنے میری نگاہ ہے بھلا ہو جندی ہائے نکل گئی ہے سارے دن دے تھکے ترنے زدار ہو بی بی آدی ہیں ویلا مقام دی چھات تے روندا کیوں ہے لوگاں دے بال ہسدے تے نچدے وتے نکے نکی ہاتھ بن کے آدے بی بی میں کئی دعا کرامنی ہے بی بی آدن کیڑی دعا رو کیا دے میرا بابا حبیب مینو ہاں نہ لا کیا دا قاسم اللہ قیدیاں دی دعا رد نہیں کردا رو کے بی بی آدی تیرے کان کرا یا تیری بہنا کان کرا او جوانا نکے نکی آد بن کے آدے ساڈے کان نہیں حسین کربلا آیا ہے میں صدقی ہوا آواز آندے ساڈا پیر کربلا ہے کربلا دا نام آیا بھراواں دے زخم تازے ہوئے بی بی آدی ہے ویلا اکبر کان کرا یا عباس کان کرا تیری ہائے نکل دی آئیے پیران دے نا سن کے بچہ مقام دی چھاچے بہ گی ہے ہاتھ بن کے پیادے جاتا مناسب نہیں پر تسا میرے پیران دے نا چاہین ساڈا پیر کلا نہیں زینب نال مرحبا دلاچے تے پھر علی دے غربت روڑا مرحبا آواز آندے کلا نہیں ہائے اندیا بہنا بھی نال بی بی آدے نچھا ویلال میں جتنی دیر دعا منگنی ہے ویڑے ٹر جا جا کے اپنی ماں نو آگ ایک میری مقام دی چھاتے آ بہن ملن آئی ہے بندے آدے نشیہ روندے نشیہ مر کیوں نے ویندے لازے دے بعد والے تگرے بان چاہتا ہی والا وچ خاک آئی اٹ بن کے آدے